آزاد کشمیر دی قانون ساز اسمبلی دا اجلاس کل ہووے گا۔ وزیراعظم انوار الحق چوہدری خلاف عدم اعتماد اتے ووٹنگ دی کل متوقع اے۔ پارٹی پوزیشن سامنے آ گئی اے۔ تحریک عدم اعتماد منظور کرن لئی سادہ اکثریت یعنی 27ویں ووٹ درکار نہیں۔ آزاد کشمیر قانون ساز اسمبلی دے کل ممبراں دی تعداد 53 اے۔ P T I forward block دے 20، پیپلز پارٹی دے 17 ممبر، نون لیگ دے نو، پی ٹی I دے پنج، جموں کشمیر پیپلز پارٹی تے مسلم کانفرنس دا اک اک رکن موجود اے۔ پاکستان پیپلز پارٹی نے 36 ممبراں دی حمایت دا دعویٰ کیتا۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری نال نامزد وزیراعظم فیصل راٹھور دی ملاقات۔ پارٹی چیئرمین نے عوامی سطح اتے رابطے ہور مضبوط کرن دی ہدایت دتی اے۔ تہانوں اک دفعہ فیر توں دسیے، آزاد کشمیر وچ قانون ساز اسمبلی دا اجلاس کل ہووے گا۔ وزیراعظم انوار الحق چوہدری خلاف عدم اعتماد اتے ووٹنگ وی کل متوقع اے اور پارٹی پوزیشن سامنے آ گئی اے۔ تحریک عدم اعتماد منظور کرن لئی سادہ اکثریت یعنی 27ویں ووٹ درکار نہیں۔ آزاد کشمیر قانون ساز اسمبلی دے کل ممبراں دی تعداد 53 اے۔ P T I forward block دے 20، پیپلز پارٹی دے 17 ممبر، نون لیگ دے نو، پی ٹی I دے پنج، جموں کشمیر پیپلز پارٹی تے مسلم کانفرنس دا اک اک رکن موجود اے۔ پاکستان پیپلز پارٹی نے 36 ممبراں دی حمایت دا دعویٰ کیتا اے۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری نال نامزد وزیراعظم فیصل راٹھور دی ملاقات۔ پارٹی چیئرمین نے عوامی سطح اتے رابطے ہور مضبوط کرن دی ہدایت دتی اے۔